السلام علیکم جناب ویلکم بیک تے جناب تساں نے یوٹیوب چینل زبیر بولا جناب اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیتا جلدی نال سبسکرائب کرے سو بیل دا بٹن دبے سو آون والی ویڈیو تارے کو پنج ذری ٹوپی لاؤں جا ہبا لاؤں جا اچھا جناب کچھ اس طرح ریزن بنی ہیں سارے واسطے کہ اساں جے مصروفیات ان ساکو بہت ساریاں کام من اور اس طرح جے بائک بناون واسطے موٹر سائیکل جے کو ادن او تھائے بیٹھے بناون تے اس میرے نال دے پاس ہو اے عظیم ہستیاں اللہ دیتا صاحب بیٹھے ماشاءاللہ تو پتہ جناب اج اے ماہ رمضان جے رہے تیسرا روز لگ گئے جناب تے تساں دسو کیویں حال چال میں دے پین تواری طبیعت کیویں تواڈے حال کیویں وقت کیسا گزر رہے تے استاد اللہ دیتا صاحب سارے نال بیٹھے انہاں کو بھی روزہ ہے میں کو بھی روزہ ہے تے اے استاد جڑے بیٹھے استاد بدر صاحب ایک زوم کر دے تے مسکرا رہے ہیں بائک دے حالات رات ختم تھی گئے تے اساں کے بارہ ہونا سا رننگ گھندے ہوں ذرا ٹائم لگسی دے دے پاسے ایتھے دکان دے وچ آئے بیٹھے سارا سامان وغیرہ بھی ایتھے پئے تے جناب موسم بہت اچھے ہیں اج کل روزے رکھے کرو جناب اساں بھی رکھتے پے نال تساں بھی رکھا کرو ٹھیک ہے موسم بہت اچھا ہے ان دا فائدہ چا گنو تے فائدہ چے سو دا وال اگاں کو فائدے اس نہ چے سو دا وال اگاں ہی فائدے تو پتہ دا ہے کہ اگاں کیا تھی ہونے وال ٹھیک ہے جناب ساری بائک جڑا ہے تیار کرن 10 منٹ لینے 15 منٹ لینے 5 منٹ لینے تے اے جناب اے جڑا نا ٹوپی اساں ایں واسطے لائی ہے اساں کہ شاید بھائی کیمرہ دی جڑی لائٹ ہے ساڈا منہ نظر نہ آوے شاید پتہ آندا پے یا نہیں نظر آندا پیا ٹھیک ہے جناب سارے نال تساں جڑے رہو اج دا جڑا ولاگ ہے اساں ٹاپک جڑا ہے اج دا اے رکھے کہ ماہ رمضان دے وچ تساں روزے رکھو سحریاں کرو روزے کھولو وقت بہت اچھا گزارو فیملی نال تے اچھا جناب تو سنے دے پے کہ اساں ودے مٹھائی گھنن واسطے اک مٹھائی دے دے پے پیک تھی بھی ڈبے دے وچ آل خیر دو تے بہت وڈا نا اے نا بہت زبردست ایتھے انہاں کول مٹھائی ہوندی ہے سونا حلوا مٹھائی اور بسکٹ وغیرہ اے دے پے اے آہا کیا بات ہے جناب اے دے پے ماشاءاللہ جی جناب اساں نا اماں جڑا نا جناب اس ٹائم ٹائم تھی گئے پانی کا اساں کے سامان وغیرہ بھی خرید دینا اچھا جناب بس آ گئے ہیں ریڑھی دے اتنے پیر تارے سامنے کھجور تلدی پی ساری اساں اکھنے اس ٹائم کھجور کرن ول میں پیسہ سموسے کرن یہ دیکھ گئے تارے سامنے ایک کھجور دا جڑا ہے وزن تھی نہ پے سامنے لیکن اساں 10 کلو کھجور گننے پے ریٹ ہی سی انہیں آ کے بہ تو بعد 480 روپے لگسی بس ٹھیک ہے اس مائنڈ پر سامنے ہن سموسے تو کو دسائی مٹھائی جڑی موٹر سائیکل تے ٹنگی کھڑی پیچھے تو سامنے لے گن ریڈی کھڑن جناب ایتھے تو سن وزٹ کرو تو کو سستی کھجور مل سی تے جناب ایتھ ماشاءاللہ دے پے کتنی زبردست کھجور ہے صاف ستھری آہا چمک رہی ہے آ گیا اساں پیسہ کڈن دے پے زبردست کامران صاحب عظیم ہستیاں مہربان قدردان دل قربان اے کھڑن کامران صاحب روزہ رکھے ہوئے جناب ہاں جی سارے کھولا کترا لیے کھولا کترا لیے دستا دے پانی نال صرف پانی اچھا ہن اپا کیا کرن آئے ونے جناب اس جناب دے پے تو اساں آئے ونے سلنڈر بناون رات دا ٹائم ہے جناب تے سلنڈر سارا ختم تھی گئے ایک کامران صاحب کھڑن عظیم ہستیاں مہربان قدردان دل قربان تے کامران بھائی دی شادی بھی ہے 6 مہینے تک ٹھیک ہے او نو شروع اگلے جان دے اگلے جان کیوں بھائی نہیں اگلے جان نہیں نہیں اے نہیں تھی سکدا یار
جناب سلنڈر پے بھرویندے تو سامنے لیکن رات دا ٹائم ہے تے سلنڈر گئے وی ایک موک بیا چینج کرنا پے بھائی ہونی ٹھیک ہے جناب تے اون بعد جناب مارکیٹ دے اندر کھنے اج تے شام دا وقت ہے جناب تے اج دا جڑا ولاگ بنائے تے تقریباً سویرے فرسٹ ٹائم ولاگ آ گئے مصروفیات کی وجہ تو پا نہیں سکے تو پتہ ہے کہ اج کل حالات ہیں لوگ جڑے نا منافق لوگ ہیں ٹھیک ہے ہی وجہ تو اساں ویڈیو پا نہیں سکے جناب تے کل میں سو نئی ویڈیو دے نال سارے نال جڑے رکھو تب تک کے لیے دیسو اجازت اللہ حافظ